نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے دا اے حسن نمانا او کلمہ نبی دا کلمہ نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے دا اے حسن نمانا او کلمہ نبی دا کلمہ نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وکانوا یتقون آمنت باللہ صدق اللہ العظیم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الآوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين برکت آستان پیر طریقت رابر شریعت آفتاب ولایت حضرت اقدس مرشدنا پیر احمد حسن عثمانی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ جملہ مشایخ عظام گلشن سواگ لجپال اور بالخصوص برکت محفل افتخار اہل سنت ترجمان مسلک رضا اہل سنت دے عقیدہ دے سرحداں دے محافظ فکر مجدد و رضا دے علم بردار پیر طریقت راور شریعت حضور قبلہ صاحبزادہ پیر محمد افتخار الحسن صاحب دامت برکاتہم العالیہ دیگر مشائخ اور علماء اہل سنت برادران اسلام حمد و صلاۃ و سلام تو بعد اللہ وحدہ لا شریک دے فضل و کرم اور پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دی نظر عنایت اور غوث زماں قطب دوراں الشیخ حضور قبلہ حضرت خواجہ غلام حسن پیر سواگ رحمۃ اللہ علیہ آپ دے خصوصی تصرف
اور روحانیت دے نال انہاں دی توجہ دے نال اس وقت عرس مبارک دی آخری نشست دے اندر تو تمام حضرات اور بندہ ناچیز شریک ہیں. دلی دعا ہے اللہ وحدہ لا شریک ختم مبارک دی اس بابرکت نشست دے فیوز اور برکات اسا ساریوں کو نصیب فرماوے. حضرات گرامی، جس طرح اس عالم دنیا دے دستور دے مطابق عرس مبارک دی بابرکت اور باسعادت محفل دے اندر صاحب عرس دے پیر خانہ دے حضرات تشریف فرما ہونن، انہاں دیاں اولاداں تشریف فرما ہونن، اور صاحب عرس دے مریدین آستانے انہاں دے سجادہ نشین مریدین متعلقین متوسلین جس طرح تشریف فرما ہونن اور تشریف فرما گن، اسی طریقے دے نال عالم برزخ دے اندر اولیاء کاملین انہاں مقدس ہستیاں دا جس وقت عرس مبارک ہوندے تو اس عالم دے اندر بھی ارواح دی ایک محفل سجی ہوندی ہے، جس محفل دے اندر صاحب عرس دے مرشد بھی تشریف فرما ہونن اور انہاں دے مریدین جڑے کہ اس جہان دے اندر پہنچ چکے ہونن وہ بھی تشریف فرما ہونن، اور سلسلے دے ہر کہیں دی اپنی قد دے مطابق مشائخ کرم نوازی فرمینن جلوہ فرما ہونن. تو یقیناً جس مقام دے ہوتے سارے مرشد کریم خواجہ غلام حسن رحمت اللہ تعالی علیہ آپ فیض ہن، یقیناً آپ فنا دے مقام دے ہوتے فیض ہن، فنا فی الشیخ اور فنا فی الرسول دے مقام دے ہوتے تا یقین کامل ہے اور محفل دی یہ روحانیت بھی نسیندی ہے کہ اس وقت اس جہان دے اندر سارے مرشد کامل دے عرس دے اندر آپ دے ہوتے کرم نوازی دے واسطے مشایخ نقش بند سارے موجود ہیں، صدیق اکبر پاک دی روح مبارک بھی موجود ہے، اور پیارے محبوب کریم دی نظر عنایت بھی اس وقت آپ کو حاصل ہے. حضرات گرامی، اساڑے واسطے جڑی شے لازمی ہے اپنے مرشد کامل دے سبق کو یاد کرنا، اور سبق دا جڑا آغاز ہے بیعت دے اندر سب تو پہلی جڑی چیز ہے وہ چونکہ ایمان دی دولت ہے. ایمان دی دولت تو بعد والبال دے اندر تقوی پرہیزگاری والوظائفن اپنے مرشد دے اسباقن تا سب تو جڑی اہمیت والی چیز ہے اپنے مرشد دے نال کنیکشن اور تعلق بحال رکھن والی چیز یاد رکھے وہ ایمان دی دولت ہے. اگر ایمان سلامت نہ رہے العیاذ باللہ تولنا شیخ نال تعلق باقی رہ دے، اور نہ ہی اللہ دے رسول نال اور نہ ہی اللہ تعالیٰ دی ذات بابرکات دے نال. اگر ایمان اور عقیدے دے اندر کہیں مقام دوتے خلل واقع ہو بننے تو سمجھو تسلسل ختم. والو نگاہ کرم اور نگاہ فیض وہ جڑا فیوزات دا سلسلہ ہوں دے وہ سلسلہ منقطع ہو بندے. اس واسطے لازمی ہے اپنے پیر کامل اولیاء کاملین ائمہ دین انہاں دے عقائد اور نظریات انہاں جو کتاب و سنت دی روشنی دی اندر بیان فرمائن انہاں دے اوتے عمل کرنا اور انہاں کو پڑھتے راونا انہاں کو سن کے انہاں دے اوتے عمل کرنا یہ سب تو پہلی شرط ہے. اگر ایمان صحیح سلامت ہو سی تو انسان جس وقت کوئی چھوٹا جیاں عمل بھی کرے سی تا مرشد دی نگاہ دے فیض دے نال اللہ تبارک و تعالیٰ کو کامیابی اور کامرانی عطا فرما چھڑے سی. یاد رکھے آستانہ عالیہ پیر سواگ بحمدی تعالیٰ اے آستانہ مسلک حال سنت دا ترجمان آستانہ ہے، فکر مجدد و رضا دا ترجمان آستانہ عالیہ. اور تواریہ ساری خوش نصیبی ہے صرف اہلیان لیہ دی نہیں، تمام مریدین متعلقین متوسلین بلکہ پوری جماعت اہل سنت دی. اور یہ تصرف حضور خواجہ غلام حسن پیر سواگ رحمت اللہ علیہ دا کہ آپ نے اس زمانے دے اندر ایسے حالات دے اندر ایسے دور دے اندر کہ جڑے ویلے لوگاں نے ایمان دے اوتے ڈاکہ مارنا شروع کر دیتا، عقائد و نظریات لوگاں دی عقیدے دے اوتے حملہ کرنا شروع کیتا،
تب پیارے مرشد کریم دی نگاہ تصرف دے نال آپ نے اپنی اولاد دے وچوں ایسا شہین عطا فرمائے، افتخار ملت جیسی ہستی کہ جناب بحمد تعالیٰ ڈنکے دی چوٹ دے ہوتے نسایا کہ میرے مرشد سواگ لجپال دا نظریہ اور عقیدہ کیا ہے۔ حضرات گرامی، اسادہ ایمان نظریہ اور عقیدہ جس کو اسا ضروریات دین آدھے ہیں، ضروریات دین ایمان یا شرط ہے، اس کا مطلب ہے کہ اگر کہیں مقام دے ہوتے کوئی کھوٹ واقع ہو گیا تو یاد رکھا ایمان برباد۔ جب ایمان برباد ہے تو نماز روزہ حج زکات دا کیا فائدہ؟ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، کئی مشقت کر کے عمل کرن والے کل بروز قیامت دوزخ دی بھا دے اندر سڑدے پہ حسن۔ اس واسطے کہ انہاں کو مرکز سلامت نہیں رہیا، عقیدہ اور نظریہ سلامت نہیں رہیا۔ اثر ایمان دے اندر ضروریات دین دے اندر سب تو پہلا جڑا عقیدہ ہے وہ ہے کہ اللہ تعالیٰ دی ذات ببرکات وحدہ لا شریک ذات ہے، اس دی ذات دے اندر، اس دی صفات دے اندر کوئی شریک نہیں، حی و قیوم ذات ہے، ازلی اور ابدی اللہ تعالیٰ دی ذات ببرکات ہے۔ اللہ علم للذات الواجب الوجود المستجمع لجمیع صفات الکمال، اللہ تبارک و تعالیٰ دی ذات واجب الوجود، فنا تو پاک ذات اور تمام کمال والی صفتہ اللہ تعالیٰ دی ذات ببرکات دی اندر موجود ہیں، اور مستحق عبادت صرف اللہ تعالیٰ دی ذات ببرکات ہے۔ اسادے پیران کبار نے اپنی مریدین کو ایسا توحید دا جام پلائے کہ انہاں اولیاء کاملین دے جڑے مریدین ہیں، علماء نہیں، حفاظ تے قرآن نہیں، اگر پیر سواگ لجپال آپ دے مریدین دے وچوں اگر کوئی آجڑی اجڑ کھڑا چریندہ ہوئے اندے کو لئی ون کے پوچھو کہ تو عبادت کہیں نہیں کریں بابا دی عبادت کریں یا داتا دی عبادت کریں یا اپنے پیر دی عبادت کریں تو تھپڑ مار کی آکسی میں جٹ ضرورہ مگر بے دین کوئی نہیں میں کو تو میرا مرشد کلمہ ایسا سکھا گئے، توحید دا ایسا جام پلا گئے کہ میں اگر عبادت کریں نا تو صرف اللہ وحدہ لا شریک دی عبادت کریں نا۔ کلمہ نبی دا عمرہ دا گانا پڑھدا پڑھیں دا حسن نمانا، کلمہ طیبہ ایو تاکید توحید ہے، کلمہ طیبہ ایو تاکید رسالت ہے۔ توحید تو بعد سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، یہ نظریہ اور عقیدہ لازمی ہے کہ بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر اسارے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم، آپ تمام انبیاء دے امام، آپ تمام رسول کرام دے سردار، اللہ وحدہ لا شریک نے آپ کو تمام رسول کرام دے مرتبے اور مقام دے ہوتے مزید جو درجات عطا فرمین، بلندیاں عطا فرمین۔ تمام محققین اہل اسلام دا اتفاق ہے کہ خصائص مصطفیٰ آپ دے کمالات، آپ دے فضائل عالم دنیا دے اندر رب ذوالجلال نے انہاں دی گنتی اور شمار کہیں دے ہوتے واضح نہیں فرمایا۔ بس اتنا ہی نظریہ رکھو کہ پیارے مصطفیٰ کریم دے مرتبے اور مقام دی انتہا کیا ہے، وہ عظمتہ دیمان والا خدا جان دے یا گھنن والے خود پیارے مصطفیٰ محبوب آپ جان دے۔ اور اسی عقیدے دے نال عقیدہ حیات النبی جڑا کہ بنیادی عقیدہ حیات النبی عقیدہ ختم نبوت دے واسطے اور میلاد مصطفیٰ منامن دا ہے، ایو ہی سبب ہے دنیا کو پیغام دے منا کیا سارے پیارے محبوب اج بھی زندہ و جویدن ہوا حیٌ بجاسدہ و روحہ ویتصرف ویسیر حیث شاء فی اقطار الارض۔ اج بھی پیارے محبوب اپنی حقیقی زندگی دے نال اپنے روز انور دے اندر بجاسد اطہر آپ تشریف فرما گن، اور جس طرح عالم دنیا دے اندر جلوہ فرما ہو کہ آپ تصرف فرمے دیہن، آج بھی عبد کو پہلے تو ود کے طاقتہ موجود ہیں، اختیارات موجود ہیں، اور آج پیارے محبوب آپ جس غلام دے ہوتے کرم نوازی فرمامنا چاہویں آپ دے کل طاقت موجود ہے، آج بھی آپ اپنے غلام دے ہوتے کرم نوازی فرما سکتے ہیں۔ عقیدہ ختم نبوت اثر ایمان دا مرکز اور محور ہے۔ اثر پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دی ذات بابرکات تو بعد ہن بھی یہ کہیں نبی نے کوئی نہیں آمنا اپنے کلمے اور اپنی شریعت دینا۔ اثر پیارے محبوب آپ آخری نبی ہیں، رب ذوالجلال نے آپ کوئی ختم نبوت دا تاج عطا فرما چھوڑے۔ اس تو بعد والا نظریہ سن کے میں اتھوں گل شروع کرنا چاہنا، میرے محبوب دی ذات تو بعد تمام نبیوں دی نبوت دے ہوتے سارا ایمان، تمام رسول کرام دی رسالت دے ہوتے سارا ایمان، لا نفرق بین احد من رسل انبیاء۔ مقام نبوت تو بعد جڑا عظیم مقام ہے، جڑا مقام عبادت دے نال نہیں ملدا، ریاضت دے نال نہیں ملدا، خشکی تے تری دے اندر انسان بے شک ساری زندگی عبادتہ کرے
جڑا مقام نہیں مل سکدا او مقام صحابیت جس طرح کہ میرے محبوب دی ذات دے اوتے نبوت دا دروازہ بند ہو چکے ہن اسی طریقے دے نال صحابیت دا دروازہ ہی بند ہو چکے ہن ولایت جاری راسی قیامت تک مگر پیارے مصطفیٰ کریم دی اصحاب دے واسطے چونکہ ایک شرط زمانہ بھی خاص ہے تو ہن پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دے اصحاب دا زمانہ بھی ختم ہو چکے حضرات گرامی حضرات گرامی اسا صحابہ کرام علیہ مردوان دی عظمت تا بیان کریں ہیں لیکن مقام صحابیت دی تعریف علماء دے واسطے نہیں اپنے جٹ حضرات کو پکواون دی ضرورت ہے کہ مقام صحابیت آدھے کیکو ہے صحابہ کرام علیہ مردوان دا جڑا عظیم اے مقام عطا فرماون والی کہندی ذات ہے اور اس عظیم مقام دے واسطے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں انعام اور اکرام کیسا ہے یاد رکھے مقام صحابیت دا مطلب ہے کہ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دے رخ زیبا دی زیارت کرنا اور آپ دا کلمہ طیبہ خاتمہ بالایمان اگر اکھنیت آپ دی محفل پا گننا آپ دے کلام مبارک کو اپنے کنہ دے نال سماعت کر گننا یا آپ دی نشست دے اندر بے بننا ایک مقام صحابیت اور یاد رکھے او لوگ نادانن کہ جڑے مقام صحابیت دا تذکرہ سن کے آپس سے بے کے ارکا مارنا شروع کر دینے دیکھو اہل بیت دا تذکرہ ہی نہیں اور کیسا نادان انسان ہے کہ جڑا حضور مولا کائنات کو صحابی تسلیم نہیں کرے دا کیا اس مقام صحابیت دے اندر حضور مولا کائنات شامل نہیں سیدنا امام حسن مجتبی امام حسین سیدہ طیبہ طاہرہ سیدہ خاتون جنت پاک میرے محبوب دے چاروں بیٹیاں مقام صحابیت دے ہوتے فیضن اور جڑا مقام صحابیت رب ذوالجلال نے چن کے جو اپنے محبوب کو سنگتی عطا فرمائیں یاد رکھیں سارے پیارے محبوب آپ تمام نبیت بھی چون میں رب ذوالجلال نے اپنے محبوب کو گھر بھی چون میں عطا فرمائیں رشتہ دار بھی چون میں عطا فرمائیں اپنے محبوب کو اصحاب بھی چون میں عطا فرمائیں اگر میرے محبوب خود چن دے اپنا رشتہ بھی اور اپنی اولاد دا رشتہ بھی ولوی عظیم رشتہ ہوندا لیکن یاد رکھے پیارے محبوب کریم نے نہ اپنے ساورے خود چنن اور نہ اپنے داماد خود چنن بلکہ رب ذوالجلال نے ساورے بھی محبوب کو چن کے عطا فرمائیں تے داماد بھی چن کے عطا فرمائیں جڑا صاحب ایمان ہے وہ کی میں اعتراض کر سکتے پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ دے اصحاب خواہ پیارے مصطفیٰ کریم دی حال بیتن یا میرے کریم آقا دا ساورہ خاندان میرے محبوب دے او یارن او عشرہ مبشرہ گن اصحاب بدر گن اصحاب احدن اصحاب غنینن یا بیعت الرضوان والے گن یا او حدیبیہ والے میرے محبوب دی اصحابن الغرض اللہ دے پاک قرآن نے تمام اصحاب دے متعلق فرمایا فتح مکہ تو پہلے والے بعد والے دین اسلام دا ہوتے مال خرچ کرن والے جے کوئی مقام صحابیت حاصل ہے اللہ وحدہ لا شریک نے ان دے متعلق ڈگری دا خود اعلان فرما چھوڑے بعدش آمن والے کو مل کے بامن دی سر جوڑ کے بامن دی تحقیقہ کرن دی کوئی قطعاً اجازت نہیں جڑا آدمی تاریخ دے اوراق پھول کے مقام صحابیت اور میرے محبوب دی اصحاب دے متعلق بے کے کوشش کریں دے کہ صحابہ دے متعلق حضرت امیر معاویہ پاک دے متعلق حضرت ابو سفیان دے متعلق یعنی محبوب دے کئی ایک صحابی دے متعلق بھی اگر کوئی تاریخ دے اوراق پڑھ کے آکے میں تا نظریہ اے رکھنا چاہنا تو دی بھولے نادان دی مرکز صاحب ایمان دا کتاب و سنت آج اگر تے کو ڈگری کوئی مدرسہ دے تا تم آدھے میں تا فاضلہ فلانے مدرسے دا فلاں میں یونیورسٹی دا فارغ التحصیلہ کم از کم سمجھو صحابہ اکرام دے مقام کو صحابہ اکرام علیہ مردوان کو ڈگری تے انعام عطا فرمامن والی ذات خود اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات ہے اور وہ عظیم انعام کیا ہے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى کہ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم دے ہر غلام دے نال ہر صحابی دے نال کل دا مطلب ہے ہر محبوب دا صحابی کل دا مطلب ہے ہر ایک نبی پاک دا غلام اور یاد رکھے ایک ڈگری دے اندر سارے شریکن اگر کہیں مقام دا ہوتے 100 طلباء بیٹھے ہو میں اور سارے دے کلو سنت موجود ہوئے درس نظامی دی تو بے شک درس نظامی دی دور حدیث دی سنت دے اندر سارے شریکن لیکن مراتب سب دے برابر نہیں ہوں دے نمبر سب دے برابر نہیں ہوں دے اتو بھی کچھ لوگوں کو بھول پہ وین دیئے کہ شاید آل سنت مراتب بھی سب دے برابر سمجھ دیں ایسا ہرگز نہیں یہ توجہ ہے کہ دنیا تو آنے میرے امام آل حضرت عظیم اور برکت کو پیا ہی نہیں اسا تا فکر رضا دے وارث ہیں اسا تا فکر مجدد دے وارث ہیں
اگر مراتب کو دیکھنا چاہو، اگر نمبر دیکھنا چاہو، ایک کے ڈگری، ایک کے صحابہ اکرام علیہ رضوان دی جماعت دے درمیان فرق کے مراتب، تو میرے امام نے فرمایا اگر مرتبہ اور مقام دیکھنا چاہو تو کوئی اگر آدمی تیز گھوڑے دے ہوتے باوے اور بہت بڑا شاہ سوار ہوئے اور گھوڑے دی رفتار بھی بجلی دی رفتار ہوئے، ہزار سال اگر اپنا وہ سفر تے مسافت طے کرے، ولوی جڑے حضرت امیر معاویہ اور حضور مولا کائنات دے مرتبے دے درمیان دے اندر درجات پہلے درجے تک بھی وہ بندہ نہیں پہنچ سکتا. یہ سارے کتب دے اندر موجود ہے. اگر کہیں کو نظر نہ آوے تو احمد رضا خان دا ہوتے اعتراض کرے. مراتب دا کوئی انکار نہیں، اور یہ بھی سارے اصول دے اندر شامل ہے کہ تمام مقامات دا ہوتے حق بجانب مولا علی پاک، لیکن مشاجرات دا مطلب ہے کہ انہاں دے نال جڑے اصحاب دی جماعت درمیان شر پسند لوگاں دی وجہ تو معاملات ہوئے، انہاں معاملات کو چھیڑن دے متعلق سارے علماء نے فرمائے کف لسان دا یہ مطلب نہیں کہ اصحاب دا مقام بیان نہ کرو. جڑا آکے کہ کف لسان دا مطلب ہے کہ صحابہ اکرام دا انہاں دا نا ہی نہیں چاہونا، تو میں کہ ایدہ تا مطلب ہے کہ کف لسان بندہ قرآن ہی نہ پڑھے. اگر قرآن صحابہ دی عظمت بیان کرے وَكُلُّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى کہ ایتھا بھی کف لسان ہے. اگر قرآن اے مقام عطا کرے رضی اللہ عنہم ورضوا عنہ کہ ایتھا بھی کف لسان ہو سی. کف لسان دا مطلب ہے کہ حق حضور مولا کائنات دے نالے، لیکن جڑے مشاجرات ہیں انہاں کو عوام الناس دے سامنے بیان نہ کی تونے. ایندہ مطلب ہے اپنی زبان کو روک کے رکھو، وگرنہ پیارے محبوب دے اصحاب دی جڑی عظمت ہے اور بعد چاون والے کہیں دے محتاج نہیں. انہاں دی عظمت اور شان رب ذوالجلال نے خود قرآن مجید دے اندر بیان فرما چھوڑی ہے. یہ ڈگری ہر ایک محبوب دے صحابی کو حاصل ہے کہ اللہ وحدہ لا شریک نے محبوب دے ہر غلام دے نال جنت دا وعدہ فرما چھوڑے. مقام صحابیت اس کے اندر بھی مقام ولایت موجود ہے، لیکن مقام ولایت اللہ وحدہ لا شریک نے اس مقام کو قیامت تک جاری و ساری فرما چھوڑے. کیونکہ جس طرح انبیاء کرام علیہ السلام وہ اللہ تعالیٰ دے نائبن، ڈائریکٹ انبیاء دی جماعت وہ اللہ دے نائبن زمین دے اندر انی جاعل فی الارض خلیفہ کہ اللہ کو فیض گن کے اپنی امت تک فیض پہنچے رہ گن. اور انہیں جڑی اولیاء دی جماعت ہے، جڑی صوفیاء دی جماعت ہے، علماء ربانیین دی، علماء حقانی دی جڑی جماعت ہے، ایگن خلیفے پیارے محبوب دی ذات بابرکات دے، اے نیبل جناب رسول اللہ دی ذات بابرکات دے. یعنی اللہ تبارک و تعالی انہاں اپنے محبوب بندیاں کو جڑا مقام عطا فرمیندے ڈائریکٹ نہیں عطا فرمیندہ، بلکہ پیارے محبوب دے توسط دے نال آپ دے واسطے اور وسیلے دے نال اس مقام تک پہنچ دن. تا لہذا اولیاء کاملین انہاں دے نال منسلک راون دا ساکو حکم ہی اس واسطے گے کہ تمہارے اندر بھی طاقت نہیں کہ تسا ڈائریکٹ محبوب دی ذات تک پہنچ سکو، یا تسا خود جانچ پڑتال کر کے صحیح اور غلط رستے دا تعین کر سکو. تمہارے اندر وہ طاقت کوئی نہیں. لہذا او اولیاء کاملین جڑے کہ باسند اولیاء اور سارے تپیر کامل او پیرن کہ جڑے رجسٹرڈ ولی کاملن، رجسٹرڈ ولی کامل کہ جنہیں اشارہ کر کے دنیا کو کلمہ پڑھائے، جبکہ اشارے دے اندر بظاہر اشارے دے اندر تو کوئی ایسی چیز نہیں. اشارے دے نال گل سمجھتا آندی ہے، لیکن اشارے نال کوئی ضرب تا نہیں لگ دی کہ آپ اشارہ کریں دے ہومن تو پرلے کو ضرب لگے زہری طور دے ہوتے تبال اور درد دی وجہ کل کلمہ پڑھے نہیں. یہ جڑا اشارہ ہے اس اشارے دے اندر کیفیت ضرور ہے، اشارے دے اندر سمجھ آویں دیئے گال. تا یہ اشارہ جڑے اشارے دے اندر طاقت ایمیں نہیں آئی. آپ نئے پیارے محبوب دی ذات بابرکات دے اور ہر ولی کو اس دے علاقے دے مطابق اگر ہن مسلمان شریعت دے اندر کمزور ہیں تا ولایت تشریع انہاں کو مل دیئے، اور اگر ایسے علاقے دے اندر بزرگ دی ڈیوٹی ہے، میرے محبوب نے خود ڈیوٹی لائی ہوئے کہ جس جگہ دے ہوتے کفار زیادہ ہومن تبال اللہ تبارک و تعالیٰ اپنے محبوب دے صدقے انہاں کو کرامات بھی ایسی عطا فرمے دے ولایت تکوینی کہ جنہاں کو زیادہ دیر نہیں کرنی پوندی، بس او علامن تپرلے پاسوں قادر مطلق کلم نوازی فرما چھوڑے دے. اس واسطے آپ نے ہندوؤں کو سکھاں کو اشارہ کر کے آپ نے کلمہ طیبہ پڑھے. تپیر سواگ لجپال امام ربانی مجدد الفسانی ائمہ اہل سنت دے عقید اور نظریات دے ہوتے ثابت قدمی دے نال رہو، اپنے آستانے دے نال وابستہ رہو. بحمدی تعالی تحفظ جماعت اہل سنت ضلع لیہ دے پلیٹ فارم تو اسالی سرپرستی فرمے دے پن قبلہ پیر صاحب اور اپنے نظریے اور عقیدے کو آسن طریقے دے نال اپنے ائمہ دے روشنی دے اندر جو انہاں تحقیق اور تصدیق کی تھے اس کے مطابق آپ بیان کریں دے پن. لہذا اسالی دعوت فکر انہاں لوگاں کو کہ جڑے لوگ صرف اور صرف اپنی
انا کو مد نظر رکھ دے ہوئے فتوہ لا چھوڑنا خارجیت دا ناسبیت دا جنہاں کو خارجی لفظ دے معنی دا ہی نہیں پتا خارجی دی تعریف دا ہی نہیں پتا جنہاں کو ناسبیت دا پتہ ہی کوئی نہیں جبکہ وہ ناسبیت خارجیت ساری کھڑی انہیں دے اندروں ہوں دیئے میں اتنا صرف آکھنا چاہتا کہ میرے پیر دور سے مبارک ہے اس تو بعد کہ میں کچھ نہیں آکھنا چاہتا اگر تو آکوں اعلیٰ حضرت پیر سواگ لجپال آپ دے عقید و نظریات دی روشنی جو آپ دا عقیدہ ہے اگر آپ دی اولاد اور اساری پوری جڑی جماعت تحفظ جماعت اہل سنت اور بالعموم جماعت اہل سنت اگر تو آکو کہیں مسئلے دے ہوتے کوئی شک کے تاسا اج بھی تو کو دعوت فکر لینے ہیں اتحاد واسطے اوسط نال مل کے باؤ تاکہ اسا اپنے آئمہ دے کتب دی روشنی دی اندر جو مسلمات نہ سالے انہاں دی روشنی دی اندر بہ کے صحیح رستے دا تعین کر سکوں اللہ تبارک و تعالی اہل سنت کو اتحاد و اتفاق نصیب فرماوے آمین وما علیہ الا البلاغ